محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ کلاس والا میں اس عظیم الشان کانفرنس میں تشریف لانے والے ہمارے پہلے خطیب مقرر ہر دل عزیز خطیب ذیشان بلبل قرآن حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب فیصل آبادی وہ تشریف لائیں اور آپ حضرات سے ہم کلام ہوں۔ ان کی آمد سے پہلے اپنی بیداری کا ثبوت دیجئے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، حرمت رسول پر جان بھی قربان ہے، حرمت رسول پر، حرمت رسول پر، شان صحابہ، شان اولیاء اللہ۔ اب آپ کے سامنے خطاب فرمائیں گے حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی نبی بعد ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منیرا۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔
الرحيم لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا جس رستے تو سنت دی مہک آوے اس رستے تے چلنا چاہیدا اے جیڑا سونے نبی دی توہین کرے اونوں سولی تے ٹنگنا جیڑا سونے نبی دی توہین کرے اونوں سولی تے ٹنگنا چاہیدا اے یارو سنتے رسول دے رنگ دے وچ یارو سنتے رسول دے رنگ دے وچ اپنا تن من رنگنا چاہیدا اے پاویں رس دیے دنیا رس جاوے کلے اللہ تو منگنا چاہیدا اے ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک وست درود و سلام نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار معزز سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہن اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا سارے دا اڈ دا اس مقام تے جمع ہونا احباب دا اڈ دی عظیم و شان پیغام مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس دا اہتمام انتظام کرنا اللہ تعالیٰ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور اس کانفرنس دی انتظامیہ مسجد دی انتظامیہ امام خطیب منتظمین معاونین محترم جناب بھائی حامد مختار صاحب اور دیگر انہاں دی رفقا اللہ تعالیٰ سب دیاں محنتاں کوششاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے ماشاءاللہ تسی دیکھ رہے ہو اسٹیج دی زینت مبلغ اسلام سفیر امن محترم جناب حضرت مولانا مفتی کفایت اللہ شاکر صاحب حفظہ اللہ اور تواڈے علاقے دی پہچان محترم جناب مولانا عبدالستار صاحب اور دیگر احباب تشریف فرما نے اللہ سب دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے حضرات اسلامی سال دا آخری مہینے جنہوں ذوالحجہ کیا جاندے اس دی اج 18 تاریخ ہے اور اس تاریخ والے دن اڈ تو کئی سو سال قبل ایک سانحہ پیش آیا بہت بڑا کہ نبی پاک علیہ السلام دے ایک عظیم صحابی داماد مصطفیٰ سیدنا حضرت عثمان بن عفان
رضی اللہ تعالی عنہ نو بے دردی دے نال شہید کیتا گیا۔ حضرات لیکن افسوس دی بات ہے، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی شہادت والے دن، اس دن نو عید دا نام دینا مسلماناں دے کلیجیاں تے چھری چران دے مترادف ہے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ ساڑے ایمان دا حصہ نے، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ ساڑیاں اکھیاں دے تارے نے، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ جنتی نواب نے، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ بقی قبرستان دے اندر آرام کر رہے نے۔ حضرات حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی عظمت ایک پاسے، میں نو پیدا کرن والے رب دی قسمیں اسی نمازاں پڑھنے ہاں، روزے رکھنے ہاں، صدقے کرنے ہاں، خیرات کرنے ہاں، نیکیاں کرنے ہاں، حج کرنے ہاں، عمرے کرنے ہاں، قربانیاں کرنے ہاں، ساڑھے ساری زندگی دیاں نیکیاں ایک پاسے، میرے پیغمبر دے ادنا صحابی دا محمد پاک دا مکھڑا ویک کے کلمہ پڑھنا ایک پاسے، ساڑھیاں ساری زندگی دیاں نیکیاں زیارت مصطفیٰ والی نیکی دا مقابلہ کر سکدیاں نہیں۔ صحابہ دی عظمت دے کیا کہنے، اور جنہ نبی پاک دے پیچھے نمازاں پڑھیاں، جنہ نبی پاک علیہ السلام دا مکھڑا ویک کر کے کائنات دے لوگوں کلمہ پڑھیا، جنہ روزہ سکھیا میرے پیغمبر کو ڈائریکٹ سکھیا، جنہ نماز سکھی ڈائریکٹ میرے پیغمبر کو سکھی، جنہ طہارت دا طریقہ سکھیا میرے پیغمبر کو سکھیا، جنہ زکاة دا طریقہ سکھیا میرے پیغمبر کو سکھیا، اور جنہ دنیا تے رہنا سکھیا میرے محمد تو سکھیا صلی اللہ علیہ وسلم۔ اور کیسیاں عظیم ہستیاں نے میرے پیغمبر دے صحابہ، اللہ دے قرآن نے اعلان کیتا، توجہ کرنا، میں بلا تمہید اپنی بات دا آغاز کراں۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے صحابہ دی عظمت دا تذکرہ کر دیا اپنے قرآن پاک دے اندر، اپنے نبی پاک دے سینہ پاک تے قرآن پاک دی آیات سمداد نہ نازل کی دیا۔ اللہ فرمان دینے والا ان اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اولئک هم الراشدون۔ محبت نال کہہ دیو سبحان اللہ، اللہ اللہ میں قربان جاواں، ترجمہ سماعت فرما دیا جانا، ایمان تازہ کر دیا جانا۔ اللہ فرما دینے اے کائنات دے لوگو، میرے پیغمبر دے یاراں دی نظر دے اندر اگر کوئی چیز محبوب ہے، اگر کوئی چیز پیاری ہے، وہ ایمان ہے۔ ایک وڈے آج کوئی مزین کر دے، اپنی دکان نو مزین کر دے، آج کو مزین کر دے، اپنے مکان نو مزین کر دے، اساں صحابہ دے دلان دے اندر ایمان نو مزین کر دیتا ہے۔ اگے اللہ فرمان دینے وَكَرَّغَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانِ، فرمایا میرے پیغمبر دے یارانو کفر و فسق تو نفرت ہے، گناہ تو نفرت ہے، اللہ دیاں نافرمانیاں تو نفرت ہے۔ فرمایا ایک لوگ نے جڑے ہدایت یافتہ، توجہ میری طرف رکھنا، اللہ اکبر، اللہ قرآن پاک دی سایہ مبارکہ تو دو باتاں ثابت ہویاں، ایک تے میرے پیغمبر دے صحابہ دے دلان دے اندر ایمان روشن، ایمان مزین ہے، اور دوسری بات ہے کہ اللہ تعالیٰ نے نبی دے یارانو اللہ دی قسمیں دنیا تے ہدایت دے سرٹیفکیٹ عطا کر دیتے نے۔ میرے پیغمبر دے ابو بکر تو لے کے
حضرت وائل بن حجر رضی اللہ تعالی عنہ تک میرے پیغمبر دا ایک ایک صحابی نرالے، میرے پیغمبر دا ایک ایک صحابی عظمت والے، میرے پیغمبر دا ایک ایک صحابی شان والے، لیکن آج دی نشست دے اندر میں تو صحباب دے سامنے دماب دے مصطفیٰ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی عظمت شہادت دیاں چند گلاں کرنا چاہنا وا۔ اللہ اکبر اللہ، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا دل مچل دے کہ دو موقع آئے جا کر کے بیت اللہ دیاں زیارتاں کریے، بیت اللہ دا حج عمرہ کریے۔ میرے پیغمبر دا خیال ہر وقت بیت اللہ دے والے، میرے پیغمبر دیاں سوچاں ہر وقت بیت اللہ دے والے، میرے پیغمبر دا دل کر دے اللہ سونیا کہ دو موقع آئے میں جا کر کے بیت اللہ دیاں زیارتاں کراؤں۔ وہ کلاس والے دے عباسیہ اسی بیت اللہ کیاں ویکھیا تے کیاں نہیں ویکھے آؤ، لیکن جڑے ویکھے آئے نے وہ تڑپ دے پینے تے جنہ نہیں ویکھے آؤ ترس دے پینے، دل کر دے کدوں موقع آئے جا کر کے بیت اللہ دیاں خاطریاں لگوا لیے۔ میرے پیغمبر کیوں نہ تڑپن، میرے پیغمبر دا بچپن میں بیت اللہ نو ویندیاں گزری آؤ، میرے پیغمبر دا لڑکپن میں بیت اللہ نو ویندیاں گزری آؤ، میرے پیغمبر دیاں جوانیاں میں بیت اللہ نو ویندیاں گزری آؤ۔ اللہ اکبر اللہ، کیوں نہ میرے پیغمبر تڑپن بیت اللہ گئے یہ ڈا پیارا، میں تے سوا تے محبت تے پیار نل کہندہ پھرنا، اوہ کڈا سونا لگدا غلاف کعبے دا، جڈا سونا لگ دے اوڈے پیار نل کو سبحان اللہ، کڈا سونا لگدا غلاف کعبے دا، کڈا چنگا لگدا غلاف کعبے دا، کڈا پیارا لگدا غلاف کعبے دا، سینے ٹھنڈ پوندا غلاف کعبے دا۔ نہیں بولے حالے تک بھی نہیں بولے، کڈا سونا لگدا غلاف، کڈا پیارا لگدا غلاف، کڈا چنگا لگدا غلاف کعبے دا، سینے ٹھنڈ پوندا غلاف کعبے دا۔ کعبے دے گردی چکرے لگائیے، کعبے دے گردی چکرے لگائیے، پی پی کے زم زم سینے ٹھنڈ پائیے، رب نو ملاوے ملاپ کعبے دا، رب نو ملاوے ملاپ کعبے دا، سینے ٹھنڈ پوندا غلاف کعبے دا، کڈا سونا لگدا غلاف کعبے دا، سینے ٹھنڈ پوندا غلاف کعبے دا، سینے ٹھنڈ پوندا غلاف کعبے دا۔ جس پاسے جائیں لگراں گی بیگراں، بڑا مزہ دندیاں صفا مروہ دیاں سیرام۔ تکبیر، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، محترم عبدالرزاق ساجد صاحب، احمد حسن ساجد صاحب، مفتی کفایت اللہ شاکر صاحب، ماشاءاللہ حضرت علامہ پروفیسر عبدالرزاق ساجد صاحب تشریف لائے نے۔ آئیے توجہ کرنا، کڈا سونا لگدا غلاف کعبے دا، سینے ٹھنڈ پوندا غلاف کعبے دا، جس پاسے جائیے لگراں گی بیگراں، بڑا مزہ دندیاں صفا مروہ دیاں سیراں، رب سب نو کرا دے طواف کعبے دا، رب مینو کرا دے طواف کعبے دا، رب تینو کرا دے طواف کعبے دا، سینے ٹھنڈ پوندا غلاف کعبے دا۔ اللہ دا قرآن کی اعلان کر رہے، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔
اللہ اللہ میں قربان جاواں میرے پیغمبر دے دل دیاں خواہشاں ایک رات میرے پیغمبر نے خواب ویکھیے کہ اسی بیت اللہ دا طواف کر دے پہ میرے پیغمبر نے بات لمبی نہ ہو دے رحمت کائنات نے صحابہ دے ذکر کیتا میرے پیغمبر دے صحابہ بھی تے تڑپ دے سنے جنہ کی ہجرت کر کے مکہ و مدینہ پاک دندر آئے سونے آؤ تو آڈا خواب حقیقت اللہ دی طرفوں وہی تیاری کرنی چاہیے جانا چاہیے میرے پیغمبر 1400 صحابہ نو لے کر کے چل دیاں حدیبیہ دے میدان تے پہنچنا لوگو حدیبیہ دے مقام تے پہنچنا میرے پیغمبر علیہ السلام دے یہ تھے پڑاؤ ڈال دیتے کائنات دے لوگو میرے پیغمبر علیہ السلام نے اپنے صحابہ نو کٹھیاں کر لے رحمت کائنات علیہ السلام فرمان دینے کون ہے جڑا محمد دا سفیر بن کے جاوے مکے والیاں دے والے میرا جا کر کے پیغام دے وے اسی لڑن واسطے نہیں آئے اسی بیت اللہ دا طواف کرواتے آئے مختلف صحابہ دے نام لے گئے لیکن میرے پیغمبر علیہ السلام دے کچھ صحابہ نے معذرت کی تھی میرے پیغمبر علیہ السلام نے فرمایا عثمان چل میں تنو اپنا سفیر مقرر کر دیتا ہے اللہ اکبر اللہ کائنات دے لوگوں کتنی سعادت دی بات ہے وہ پاکستان دا سفیر بنے کوئی سعودیہ دا سفیر بنے وہ کسے ملک دا سفیر بنے وہ کسے بادشاہ دا سفیر بنے پر میں قربان جاواں عثمان دی عظمتوں جنہاں نو سفارت ملیے تے میرے محمد پاک دی ملیے صلی اللہ علیہ وسلم حضرت عثمان رضی اللہ عنہ چل دیاں مکہ المکرمہ دے اندر پہنچے نا مکے دے لوگاں نو جا کر کے پیغام دیتا مکے والیو اسی لڑن واسطے نہیں آئے اسی تے بیت اللہ دیاں زیارتاں واسطے آئے اسی تے بیت اللہ نو ویکھن واسطے آئے بیت اللہ نو تکن واسطے ادھر میرے ول توجہ کرنا خدا را توجہ کرنا میرے پیغمبر علیہ السلام دے صحابی حضرت عثمان بن عفان مکے دے چودھری کہن لگے عثمان تیرے نال ساڈیاں رشتہ داریاں نے او سامنے بیت اللہ رج رج کے بیت اللہ دا طواف کر لے او سامنے زمزم دا پانی رج رج کے پی لے صفا مروہ دی سائی کر لے حجر اسود نو بوسے دے لے جو تیرا دل کر لے عثمان تیرے واسطے اجازت نے پر تیرے محمد نو اجازت کوئی نہیں صلی اللہ علیہ وسلم کلاس والے دے عباسی آؤ میں ایک سوال کرنا چاہنا سامنے بیت اللہ ہوئے کہ دانی دل کردہ بیت اللہ دا طواف کرے سامنے بیت اللہ ہوئے کہ دانی دل کردہ حجر اسود نو بوسے دے سامنے ملتزم ہوئے کہ دانی دل کردہ چمبڑ کر کے رب دے سامنے اپنے گناہاں دا ذکر کرے سامنے زمزم دا پانی کوئے کہ دانی دل کردہ زمزم دا پانی پینو لیکن ایک پاسے بیت اللہ ایک پاسے محبت مصطفیٰ ایک پاسے دل دے جذبات نے ایک پاسے میرے پیغمبر دا پیار ہے حضرت عثمان پتہ جواب دے اندر کی کہندے نے سرکار جینا خوشن میں نہ طواف کر سا سونے دے نال جی سا سونے دے نال مر سام سرکار جینا خوشن میں نہ طواف کرے سو نوجوانوں تسی بھی دعویٰ کر دو نبی پاک دی محبت دا محبت ہوئے تینج دی سامنے بیت اللہ ہوئے لیکن محبت مصطفیٰ دے اندر بیت اللہ چھوڑنا منظور ہے محبت مصطفیٰ دا دامن چھوڑنا منظور نہیں سرکار جینا خوشن میں نہ طواف کرے سا سونے دے نال جی سا سونے دے نال مرے سا ویکھو پیارے دے دل دے اندر ویکھو پیارے دے دل دے اندر کنا درد گئے مصطفیٰ دا ہے شان رب ودایا عثمان باغیادا عرش بری تے چرچا عرش بری تے چرچا سخیان دے بادشاہ دا ہے
شان رب ودایا عثمان باغائنگا دا ایڈے جذبات ویکھے ناؤ ایڈی محبت ویکھی ناؤ مکے والے حضرت عثمان نو روک لیا تے افواہ پھیلا دیتی عثمان نو قتل کر دیتا گیا ہے خبراں پہنچ دیاں نبی پاک علیہ السلام تک پہنچیاں لوگوں توجہ کرنا میرے پیغمبر علیہ السلام فرماندے نے آؤ میرے صحابہ میں نہ لجے بیعت کرو کیڑا عثمان دا بدلہ لینا چاندے اللہ اکبر اینڈ میرے پیغمبر نے ہاتھ کٹے آؤ میرے پیغمبر دے ہاتھ تے ابو بکر نے بھی ہاتھ رکھے آؤ میرے پیغمبر دے ہاتھ تے حضرت عمر نے بھی ہاتھ رکھے آؤ 1400 صحابہ نے میرے پیغمبر دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کی تھی سونے آؤ انی دیر تک واپس نہیں جاؤں گے جنی دیر تک عثمان دا بدلہ نہیں لے لوان گے اللہ اکبر میرے پیغمبر فرماندے نے صحابیو آج میرا عثمان گندا تس بیعت دے اندر ضرور شریک ہوندا میرے پیغمبر نے اپنا اپنے ہاتھ تے رکھ کے فرمایا میرا ہاتھ میرے عثمان والوں جے اللہ اکبر تے آسمان والے رب نے مندر ویکھیا نا اللہ نے قرآن پاک نازل فرمایا اللہ فرماتے نے لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ تحت الشَّجَرَةِ وَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ وَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا اللہ اکبر فرمایا کائنات دے لوگو توجہ کرنا ترجمہ سماعت فرمانا فرمایا لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ تحقیق میں راضی ہو گیا انہاں مومناتے اللہ نے اے نہیں کیا میں راضی ہو جاواں گا نہیں اللہ فرماتے نے لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ میں راضی ہو گیا انہاں مومناتے کنہ مومناتے اللہ فرماتے نے اِذْ یُبَايِعُونَکَ تحت الشَّجَرَةِ جنہ درخت دے نیچے میرے پیغمبر دے خاتے بیعت کی تھی دو باتاں دا پتہ چلے آؤ لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ اللہ میرے پیغمبر دے یارہ تے اور راضی بھی ہو چکے تے میرے پیغمبر دے یار پکے مومن نے اللہ اکبر عَنِ الْمُؤْمِنِينَ اِذْ یُبَايِعُونَکَ تحت الشَّجَرَةِ اللہ سونے کلاس والے دے باسی سوال کر دینے تیرے پیغمبر دے یاراں نے تیرے نبی دے ہاتھ تے بیعت کی تھی ہاتھ تے نبی دے ہاتھ تے رکھے سن دل دی کفیت کی سی اللہ فرماتے نے فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ جویں انہاں اپنے ہاتھ نبی دے ہتھاں تے رکھے سڑے انہاں اپنے دل بھی نبی دے ہتھاں تے رکھے سڑے جویں دلوں یوں ہتھاں تے نبی پاک دی تائید کر دے پے سڑے انہیں دلوں میں نبی پاک دی تائید کر دے پیسڑے اللہ اکبر میرے پیغمبر علیہ السلام نے حضرت عثمان رضی اللہ تعالیٰ کو دی قتل دا بدل لین واسطے بیعت لئیے رب نو عثمان دے قتل دا بدلہ لین والے بیعت دین والے صحابہ ایڈے چنگے لگے نے اللہ فرماتے نے اسی انہاں ساریاں تے راضی ہو گئے اللہ اکبر جدی وڈا کر کے بیعت لئی جا رہی ہے انہاں تے رب راضی ہو گئے تے عثمان دی عظمت دے کیا کہنے عثمان دے مقام دے کیا کہنے اللہ اکبر اور ایسے میدان تے ایسے مقام تے ایک بڑا پیارا واقعہ پیش آیا اللہ اکبر تو جو کر دیا جانا میرے پیغمبر تشریف فرمانے ادھر مکے والے آندہ سفیر ہے عروہ بن مسعود سفی چل دایا اللہ اکبر میرے پیغمبر علیہ السلام دے قریبہ کر کے بیٹھ جان دے میرے پیغمبر نال گلاں کردہ پہ نوجوانوں توجہ کرنا رحمت کائنات علیہ السلام دے گفتگو کردہ پہ گلاں کر دیاں ہتھاں دے اشارے کر دے دے دا خات میرے پیغمبر دی داڑی پاک نو لگ جان دے میرے پیغمبر دے صحابی حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ کو قریب کھڑے نے اینڈ تلوار دی انی دے خات تے زور نل مار دینے کہندے نے خبرداری اپنا نپاک خات ساڑے نبی پاک دی داڑی نو خات لگایا ہونا خات لگیا تے تیرا خات کٹ دیتا جائے گا حضرات توجہ کرنا اللہ دی قسم مسلمان دا ایمان ہے مسلمان دا عقیدہ
چاہیے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی حرمت ول میرے پیغمبر دی ناموس ول ہاتھ اٹھے ہاتھ کٹ دینا چاہیے آج میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ناموس تے آئے روز حملے کیتے جا رہے ہیں ہاں لینڈ دے کتے میرے پیغمبر دے خاکے بنا کر کے انہاں دے مقابلے کروا کر کے انعامات تقسیم کر رہے ہیں لیکن مسلمانہ تینو جاگنا ہوئے گا بیدار ہونا ہوئے گا ہوشیار ہونا ہوئے گا مغیرہ بن شعبہ جیسا ایمان اپنانا ہوئے گا جنہیں میرے پیغمبر دے صحابی نے اپنے پاک نبی دی پاک داڑھی تے نپاک ہاتھ لگنا گوارا نہیں کیتا انشاءاللہ ایویں اسی بھی مسلمان اپنے پیغمبر دی پاک ناموس تے کسے نو حملہ کرن دی اجازت دواں گے اور ناموس رسالت دی خاطر نکلنا پیا نکلو گے لڑنا پیا لڑو گے آج جانا دینیاں پیاں تے جانا دو گے اور میں ملک پاکستان دی حکومت تو اپیل کرنا اور جج صاحبان تو اپیل کرنا تو ہین عدالت تے نوٹس لین والے ہو نبی دی رسالت دی توہین تے کون نوٹس لے گا اسلام دے نام تے پاکستان حاصل کیتا گیا اور اسی اپیل کرنیاں کلاس والا دی جماعت اور علماء دی موجودگی دے اندر میں اعلان کرنا وقت دی حکومتوں کہ ہالینڈ دے سفیر نو پاکستان درو نکالیا جائے کیوں جی نکالنا چاہیے پاکستان دے اندروں کڈنا چاہیے اے گستاخ رسول دا ملک دا سفیر پاکستان دے اندر رہ سکدا نہیں رہ سکدا اور کائنات دے لوگوں اللہ دی قسمیں جڑیاں کاماں اپنے نبی دی ناموس دا دفاع نہیں کر سکدیاں انہاں نو مر جانا چاہیے ایسی پاکستان دی کوئی ضرورت نہیں جس پاکستان دے اندر ناموس رسالت دے دفاع واسطے حکمران نہ کھڑے ہو سکن میں تے کہنا ایسے جسم دی لوڑ کوئی نہیں ایسی جان دی لوڑ کوئی نہیں اور جڑا جسم جان محمد دی ناموس دے واسطے قربان نہ ہو جائے انشاءاللہ ناموس رسالت دا دفاع کرنا انشاءاللہ دفاع کرنا تیار ہو مرکزی جمعیت اہل حدیث پاکستان دا ساتھ دو گے اہل حدیث یوتھ فور پاکستان دا ساتھ دو گے انشاءاللہ میدان عمل دے اندر علماء آ چکے نے نوجوانوں اپنیاں ذمہ داریاں سمجھو چھوڑو شراباں چھوڑو فلماں چھوڑو ڈکیٹیاں چھوڑو چوریاں چھوڑو جناب فلم تے ڈرامے نبی دی ناموس واسطے نکلو اللہ اکبر اللہ میرے پیغمبر دے صحابی نے ناپاک ہاتھ نبی پاک دی پاک داڑھی نو لگنا برداشت کیتا اللہ اللہ توجہ کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی نے اینے کر کے تلوار دی انی ماری نہ انہیں عروہ بن مسعود نے اینے کر کے نظروں اٹھا کر کے ویکھیا کہنے لگیا تو کون ہے میرے پیغمبر فرماندے نے عروہ تینوں نہیں پتا اے تیرا سکا بھتیجا مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ اے جے میرے پیغمبر نے محبت ہے اے میں تھوڑا وقت گزری ہے اللہ اکبر اللہ میرے پیغمبر نماز واسطے وضو کر لگے نے ہائے میں قربان جاواں صحابہ دے ادب تو میں صدقے جاواں صحابہ دے احترام تو اللہ اکبر اللہ اج بدبخت بد نصیب ہالینڈ دے کتے اس نبی دے خاکے بناندے نے جس نبی دے جسم نال پانی لگن والا صحابہ زمین تے نہیں ڈگن دیا کر دے سڑے اللہ اکبر اللہ جس نبی دی منہ دے اندروں نکن والا تھوک صحابہ زمین تے نہیں ڈگن دے سڑے اور بعد میرے پیغمبر نے گفتگو کیتی ہے اینے کر کے واپس اپنے مکہ دے لوگاں کو لے گیا مکہ دے لوگ کہندے نے سنا عروہ محمد مل کے آئے تکی لے کے آئے اللہ اکبر اللہ عروہ بن مسعود سقفی کہندا میں بڑے بڑے بادشاہاں دے درباراں دے اندر گیا ماں پر جڑا منظر محمد دے دربار دا ویکھ کر کے آیا انج دا منظر مینوں کدے نہیں ملیا اوے عروہ کی ویکھ کر کے آئے حضرت عروہ کہندے نے میں منظر انج دا ویکھیا اے نبی وضو کردا سی او دے
جسم نال جڑا پانی لگدا سی صحابہ اپنے خطاں تے مل کے چہریاں نال ملیا کردے سڑے اور نبی تھوک سڑدا سی صحابہ زمین تے نہیں سی ڈگن دیندے نبی پاک دے تھوک نو اپنے رخساراں تے چہریاں تے ملیا کردے سڑے اور کہہ گئے اروا سقفی قریشان جا کے میں شاگان دے شاگی درباران ڈٹھا زمانے چ انج دی مثالی نہیں مل دی جویں میں محمد دے یاران ڈٹھا اور ڈگے ایک چھٹوی نہ تک دی زمین تے محبت نال مل دے رخ ساران ڈٹھا اللہ اکبر میرے پیغمبر دے صحابہ نبی پاک دا دب احترام کن والے اور کون عثمان کائنات دے لوگوں میرے پیغمبر دے دماد نبی پاک علیہ السلام دے او صحابی نے جنہیں سلام واسطے دو ہجرتاں کیتیاں نے ایک ہجرت حبشہ ایک ہجرت مدینہ تے میرے پیغمبر نے فرمایا جڑا بندہ اسلام واسطے ہجرت کر دے اللہ تعالیٰ گناہاں چوں انج پاک صاف کر دیندے جویں اج ماں دے بطن دے اندروں پیدا ہویا ہے اللہ اکبر اللہ میرے عثمان نے ایک نہیں اسلام واسطے دو ہجرتاں کیتیاں نے اور نبی پاک علیہ السلام نے اپنی بیٹی حضرت رقیہ ادھر میرے ور ویکھنا حضرت رقیہ رضی اللہ تعالی عنہا دا نکاح حضرت عثمان نال کیتا میرے پیغمبر علیہ السلام دی بیٹی بیمار ہوئی لوگوں توجہ کرنا غور کرنا رحمت کائنات علیہ السلام جنگ بدر تو واپس آئے نے ادھر میرے ور ویکھنا رحمت کائنات نے السلام ہے میرے پیغمبر نو پتہ چلیا قدرت میرے پیغمبر دی بیٹی اللہ نو پیاری ہوگی ہے نبی پاک علیہ السلام فرماندے نے دلونی اللہ قبری گا میں نو میری بیٹی دی قبر تے لے کر کے جاؤ نا اللہ اکبر اللہ رحمت کائنات نے السلام قبر تے پہنچے میرے پیغمبر نے دعاواں فرمائیاں عثمان دی اکھاں چوں آنسو نے روئی جا رہے نے اللہ اکبر عثمان کی گل ہے اکھاں چوں آنسو کیوں میرے پیغمبر علیہ السلام فرماندے نے اوے عثمان تیری اکھاں دے اندر ہنجو کیوں آئے تیری اکھاں چوں آنسو کیوں آئے سونیا محبوبہ میں کیوں نہ روواں میرا تواڈا اللہ اکبر اللہ ایک عظیم رشتہ سی جڑا اج ختم ہو گیا ہے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے عثمان کی ہویا میں اپنی بیٹی ام کلثوم دا نکاح تے نال کر دیواں گا حضرت ام کلثوم فوت ہوئیاں نا میرے پیغمبر علیہ السلام دے عثمان پھر پریشان نے میرے پیغمبر نے نکر عثمان اپنے کلاوے دے اندر لے آؤ رحمت کائنات فرماندے نے عثمان یہ تے میریاں دو بیٹیاں سن وفات پا گئیاں اللہ نو پیاری ہو گئیاں اگر محمد دیاں 40 بیٹیاں ہوندیاں ایک ایک کر کے فوت ہوندیاں جاندیاں میں اپنیاں بیٹیاں تیرے نکاح دے اندر دیندا جاندا اللہ اکبر اللہ کون عثمان ہے او کدے بارے جدیاں گلاں کیتیاں جاندیاں نے جدے نال پیار ہوئے جدے تے بندے نو اعتماد ہوئے جدے نال محبت ہوئے اللہ اکبر اللہ اور کائنات دے لوگ میں تے کیا کرنا میرے پیغمبر نو حضرت عثمان نال اتنا پیار کیوں ہے کیونکہ میرے پیغمبر نے حضرت عثمان دا حیا ویکھیا ہے میرے پیغمبر نے حضرت عثمان دی وفا ویکھی ہے میرے پیغمبر نے حضرت عثمان دا تقوی ویکھیا ہے میرے پیغمبر نے حضرت عثمان دیاں نمازاں ویکھیاں نے میرے پیغمبر نے حضرت عثمان دے روزے ویکھے نے اللہ اکبر اللہ اور میرے پیغمبر نے حضرت عثمان دیاں سخاوتاں ویکھیاں نے اللہ اکبر اللہ میرے پیغمبر اینے کر کے مکیوں ہجرت کر کے مدینہ پاک دے اندر پہنچے نے اللہ اکبر اللہ تے جناب مدینہ پاک دے اندر اکو کنویں جدا میٹھا پانی ہے اللہ اے دے تے قبضہ یہودی دا مالک ہے میرے پیغمبر فرماندے نے من غادر بیر رومتا فلاح الجنہ کیڑا بندہ ہے جڑا مسلمان واسطے بیر روما خرید کر کے دے وے میں محمد انہوں جنتیاں خوشخبریاں دینا میرا عثمان گیا ہے جا کر کے فوراں جا کر کے اللہ اکبر اللہ یہودی کو لودا کنواں خریدیے پھر مکمل کنواں خرید کر کے مسلمان واسطے وقف کر دیتا ہے اللہ اکبر اللہ ایک دن میرے پیغمبر مسجد دے اندر تشریف فرماؤ این مسجد نبی دا بخول کائنات دے لوگ میرے پیغمبر دے صحابہ دن بدن ود جا رہے نے صحابہ دن بدن
وعدے جا رہے نے این مسجد نبی اللہ کو اکبر تنگ ہوندی جاری میرے پیغمبر نے منبر تے فرمایا کون مسجد دے نال اللہ پلاٹ خرید کر کے دے میں محمد جنت دیاں خوشخبریاں دینا میرے عثمان نے پلاٹ خرید کر کے مسجد دے نام وقف کر دیتا ہے اللہ کو اکبر ایک دن میرے پیغمبر علیہ السلام فرماتے نے کون ہے جڑا ایسے تنگ لشکر واسطے تیاری کرائے پیسے دے اللہ کو اکبر حضرت عثمان آئے نے اینے کر کے کا خدار دینار میرے پیغمبر نو پکڑائے اللہ کو اکبر رحمت کائنات دے اینے کر کے اپنے دوواں خطاں دے اندر انہاں درم و دینار نو کدے سجے کر دینے کدی کھبے کر دینے تے آپ فرماتے نے ما ذرہ عثمان ما عمل بعد اليوم عثمان اج تو بعد تو کوئی بھی عمل نہ کرے تو پکا جنتی ہے اللہ کو اکبر کون عثمان ہے اور لوگوں گرمی دی شدت تے میرا وقت میں نو اجازت نہیں دیندہ میں نبی پاک دے صحابی دی عظمت بیان کراں چاندہ قدیسہ پڑھ کے میں اپنی بات ختم کرنا چاہنا میرے پیغمبر علیہ السلام دی زوجہ محترمہ حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کا بیان کر دیا نے ایک دن میرے پیغمبر تشریف فرمانے این نبی پاک لیٹے نے میرے پیغمبر علیہ السلام دی پنڈلی مبارک تو کپڑا کھٹیا ہوئے دروازہ کھٹ گیا ہے حضرت ابو بکر آئے نے اجازت لے کے اندر داخل ہو گئے نے میرے پیغمبر دے قریب آ کر کے بیٹھ گئے نے میرے پیغمبر انڈی بیٹھے رہے رحمت کائنات علیہ السلام نے اپنا کپڑا درست نہیں کیتا حضرت ابو بکر نے چند منٹ گفتگو کی تھی اٹھ کر کے چلے گئے نا تھوڑی دیر گزری حضرت عمر آئے نے میرے پیغمبر انجی تشریف فرمانے اور تھوڑی دیر گزری نا حضرت عثمان آ گئے خائے خائے کون عثمان ہے اللہ جدہ خیال میرے پیغمبر کرنے نبی پاک علیہ السلام نے اپنا کپڑا درست کر لیا میرے پیغمبر درست ہو کے بیٹھ گئے حضرت عائشہ رضی اللہ عنہا کا فرمان دیا نے حضرت عثمان واپس چلے گئے میں نبی پاک علیہ السلام دے کل عرضاں کی دیا توجہ میری طرف کرنا میں نبی پاک علیہ السلام عرضاں کی دیا سونے محبوبہ ابو بکر آئے میرے بابا آئے تسی انجی تشریف فرماؤ حضرت عمر آئے تسی انجی تشریف فرماؤ او عثمان آئے تسی اپنی پنڈلی نو ڈھانپ لے کپڑا ڈی پنڈلی تے کر لے وڈا کیے میرے پیغمبر فرماتے نے عائشہ اس شخص دا میں کیوں نہ غیا کراں جدا غیا عرشاں دے نورانی فرشتے کر دینے اللہ کو اکبر اللہ میں قربان جاواں او کائنات دے لوگو کون حضرت عثمان ایک دن میرے پیغمبر وہ خود پکارتے تشریف فرمانے آپ فرماتے نے اس بت یا اخد فَإِنَّ عَلَيْكَ نَبِيٌّ وَصِدِّيقٌ وَشَهِيدٌ اللہ کو اکبر اللہ میرے پیغمبر حضرت عمر حضرت ابو بکر تے حضرت عثمان او خود پکارتے تشریف فرمانے او خود پکارنے حرکت کرنی شروع کر دیتی میرے پیغمبر نے او خود پکارتے اپنا پاؤں مبارک ماری ہے آپ فرماتے ہیں او خود پکار رک جا ٹھہر جاؤ تینوں نہیں پتا تیرے تے ایک نبی ایک صدیق تے دو شہید کھڑے نے اللہ کو اکبر اللہ کون عثمان جنہاں میرے پیغمبر نے اپنی زبان وچوں شہادت دیاں خوش خبریاں دیتیاں جنت دیاں خوش خبریاں دیتیاں اللہ کو اکبر اللہ بات لمبی نہ ہو جائے آؤ لوگ ایک دن ایسا آیا حضرت عثمان رضی اللہ تعالیٰ کو دے سرت خلافت دا تمغہ سج گیا حضرت عثمان رضی اللہ تعالیٰ نے اپنے دور خلافت جندر بڑے سارے اچھے کام کیتے اللہ کو اکبر اللہ لیکن سبائیاں کو برداشت نہ ہویا حضرت عثمان دی نرمی دی وڈا کر کے حضرت عثمان رضی اللہ تعالیٰ تے جھوٹے الزام لگا کر کے انہاں سبائیاں نے مدینہ پاک تے حملہ کر دیتا ہے اللہ کو اکبر اللہ کسرے خلافت میں کر کے کھیرے دندر لے لیے اور آوازاں بلند ہو گیاں نے آج تو بعد عثمان مسجد نبی دندر مسجد نبی دندر نماز بھی نہیں پڑھ سکدا خطبہ بھی ارشاد نہیں فرما سکدا مسجد نبی دندر نہیں جا سکدا اللہ کو اکبر اللہ میرے عثمان تے پابندیاں
او مسجد جس مسجد دی جگہ حضرت عثمان نے لے کر کے دیتی اس مسجد اندر نماز پڑھن دیاں پابندیاں او پانی جڑا پانی حضرت عثمان نے خرید کر کے مدینے والیاں واسطے وقف کیتا او پانی میرے عثمان تے بند کر دیتا گیا ہے اللہ اکبر بات اگے بیان کرن تو پہلے کا حدیث پیش کرنا چاہنا حضرت عائشہ فرماندیاں نے میرے پیغمبر دی زندگی دے آخری لمحات نے میرے پیغمبر فرماندے نے کاش اج میرے کول میرا کو ساتھی ہوندا حضرت عائشہ کہندیاں نے مرضاں کیتیاں محبوب جی ابو بکر نو بلا لیے میرے پیغمبر فرماندے نے نہیں حضرت عائشہ کہندیاں نے سونے عمر نو بلا لیے میرے پیغمبر فرماندے نے نہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زوجہ فرماندیاں نے سونے علی نو بلا لیے فرمایا نہیں حضرت عائشہ کہندیاں نے مرضاں کیتیاں عثمان نو بلا لیے میرے پیغمبر فرماندے نے گاں عثمان نو بلاؤ حضرت عثمان نو بلایا گیا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی چل دے میرے پیغمبر دے قریب آئے نے اللہ اکبر اللہ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے عثمان تینوں ایک قمیض خلافت دی پہنائی جائے گی تے منافق لوگ اتارن دیاں کوششاں کرن گے انہوں تو اتارنا نہیں اللہ اکبر اللہ تے مصیبت دے موقع تے صبر کرنا ہے اللہ آج عثمان تے پریشانی آگیاں نے آج امیر عثمان نو تنگیاں دا سامنا کرنا پہ گیا ہے مدینے دے اندر قصر خلافت دے اندر قید کر کے رکھ دیتا گیا ہے باغیاں نے کیرے پالے نے ادھر امیر معاویہ کہندے نے ادھر میرے ول توجہ کرنا آخری 10 منٹ دی گفتگو میں بات اختتام وال لے کے جاواں حضرت امیر معاویہ کہندے نے عثمان آ جانا میرے کول فوجاں بھی موجود نے آ جا میرے کول آ جا میرے کول قیام کر لے حضرت عثمان کہندے نے امیر معاویہ تیرے کول سب کچھ موجود ہے پر تیرے کول محمد پاک دا رودا تے کوئی نہ اللہ اکبر اللہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی روندے نے تے کہندے نے میں مدینہ پاک نہیں چھڑ سکدا میں نبی پاک نال وعدہ کیتا ہے آ جڑی خلافت دی قمیض پہنی اتار سکدا بڑے بڑے جلیل القدر سے آبی آئے کہتے نے عثمان سانو اجازت دیو انہاں باغیاں نال جنگ کریے انہاں لڑائی کریے حضرت عثمان کہتے نے میں نہیں چاہندا محمد پاک دے شہر دے اندر خون ریزیاں کھونے محمد پاک دے شہر دے اندر خون دیاں ندیاں بخائیاں جانے اللہ اکبر اللہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت عثمان دا کھانا پانی بند کر دیتا گئے جے کوئی صحابی لے کر کے آندے تے رستے دن روک دیتا جاندے اللہ اکبر اللہ 40 دن بھوکیاں پیاسیاں گزارے میرے عثمان نے ایک دن جناب اینڈ کر کے چھاپتے چڑھے نے فرماندے نے باغیو او تو مسلمان نو قتل کیتا جاندے جدوں 3 گناہ پائے جانے اللہ اکبر اللہ شادی شدہ مسلمان زنا کرے تو نو قتل کر دینا چاہیے اللہ اکبر اللہ مسلمان ہون تو بعد مرتد ہو جائے انہوں قتل کر دینا چاہیے مسلمان خون تو بعد کسے نو قتل کر دے انہوں قتل کر دینا چاہیے حضرت عثمان فرماندے نے باغیو میں تے اسلام دے آن تو بعد دی گلتے اور کلمہ پڑھن تو پہلے بھی کدی زنا نہیں کیتا اللہ اکبر اللہ کلمہ پڑھن تو پہلے بھی کدی بے حیائی نہیں کیتی اور میں کسے مسلمان دا قتل بھی نہیں کیتا اور میں کدی اسلام تو پھرندہ سوچیا نہیں ہو باغیو میں نو کیوں قتل کرنا چاندے دے کس جرم دی سزا دینا چاندے دے اللہ اکبر اللہ تو انہوں پتہ نہیں میں جدوں مسجد نبی دی جگہ خرید کر کے دیتی میرے پیغمبر نے خوشخبریاں جنت دیاں دیتیاں کہندے نے ٹھیک ہے میرے پیغمبر دے صحابی کہندے تو انہوں پتہ نہیں جدوں میں بیرے رومہ خرید کر کے دیتا میرے پیغمبر نے جنت دیاں خوشخبریاں دیتیاں تو انہوں نہیں پتہ جدوں میں جیسے اسرا واسطے مال پیش کیتا میرے پیغمبر نے فرمایا عثمان آج تو بات تو کوئی بھی عمل نہ کرے تو جنتی ہے ایک کہتے نے ساریاں باتاں ٹھیک نے پر ظالم نے جڑا پلان عبداللہ بن سبا یہودی نے بنائے اللہ کو اکبر اللہ او دے اندر کامیاب ہون واسطے حضرت عثمان نو کہندے عثمان ہن اسی تینوں انج زندہ نہیں رہن دینا یا تے خلافت چھڑ دے یا تینوں اسی قتل کران گے میرے عثمان رضی اللہ تعالیٰ دے گھر دے پیرے سخت کر دیتے گئے نے کتے حسین پاک آ کے جناب پیرا دیندے نے کتے حسن پاک آ کے پیرا دیندے نے
کتے میرے پیغمبر دے صحابیاں دیاں اولاداں کر کے پیرا دیندیاں نے ادھر کچھ صحابی کھڈ واسطے گئے نے چند صحابہ مدینہ پاک دے اندر موجود نے انہاں ظالماں فائدہ اٹھا کر کے اللہ اکبر 18 ذوالحجہ والے دن حضرت عثمان رضی اللہ تعالیٰ نے فجر دی نماز ادا کیتی ہے اپنی بیوی نو کہندے نے نائلہ او میرا صاف ستھرا لباس مینوں دے دے اللہ اکبر حضرت نائلہ کہندیاں نے امیر جی امیر عثمان جی کادے واسطے نواں لباس پہننا چاہندے دے میرے عثمان دی اکھاں وچوں زارو کے تاراں سنے روندے پہنے تے فرماندے پہنے نائلہ اڈ خواب دے اندر میریاں ملاقاتاں نبی پاک نال ہوئیاں نے آپ فرما رہے سن عثمان کئیاں دناں دا بھکھا پیاسا کئیاں دناں دا تو کچھ کھایا بھی نہیں کچھ پیا بھی نہیں عثمان آجا میں تیرا خود کوثر تیرو دا افطار کرواواں اور کسے پوچھن والے پوچھے عثمان تینوں پیاس بھی تے لگ دیئے تینوں بھوک بھی تے لگ دیئے کی کرنے حضرت عثمان فرماندے نے جدوں مینوں پیاس لگ دیئے میں رب دا قرآن پڑھ لینا جدوں بھوک لگ دیئے میں روزہ رکھ لینا اللہ اکبر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت عثمان رضی اللہ تعالیٰ نے اپنا لباس چینج کیتا ہے این کر کے باغی اندر داخل ہوئے نے ان باغیاں دے اندر محمد بن ابی بکر بھی شامل ہے اللہ اکبر انہیں آندیاں حضرت عثمان دی داڑھی نو پکڑ لیے اللہ اکبر مسلمانوں توجہ کرنا حضرت عثمان کہتے ہیں محمد بن ابی بکر تینوں نہیں پتا تیرا باپ اس داڑھی دی کتنی قدر کیتا کردا سی اللہ اکبر آج تیرا باپ زندہ گندا تیرے سمل تے تیرے تے سختی کردا انہیں گال سنی تے شرمندگی دن واپس مڑ گیا حضرت عثمان نے انڈ کر کے قرآن پاک کھولیا قرآن پاک دیاں تلاوتاں کر دے پہنے پہلا پارا پڑھ دے پہنے اللہ ایک باغی اگے بڑھئے انہیں حضرت عثمان تے وار کی تین کر کے پشانی دن در وار ہوئے اللہ اکبر پشانی دن رو خون نکلی آئے اللہ اکبر اینڈ کر کے قرآن پاک دے صفحات تے گری آئے قرآن پاک دے اوراق تے گری آئے اور اس جگہ تے گری آئے جس جگہ دا تذکرہ اللہ نے ترکر کیتا اللہ فرمان دینے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ اللہ اکبر میرا عثمان قرآن پاک پڑھ رہے نے اور خون دا قطرہ قرآن پاک دے اوراق تے گری ہے قرآن دے صفحات تے گری نے اللہ اکبر عثمان تیرے وانگوں مظلوم غور کوئی نہ 40 دنام دا پیاسا مخدوم غور کوئی نہ جنہ شہید کیتا ٹولا گا ابن سبادہ ہے شان رب ودھایا عثمان باغ یادا عرش بریت چرچا سخیاں دے بادشاہ دا عرش بریت چرچا سخیاں دے بادشاہ دا میرے عثمان قرآن پاک پڑھ دے جامع شہادت نوش کر جام دے نے اللہ اکبر اور قدرت عثمان دی شہادت دا گواہ رب دا قرآن بن جام دے گل مک دی مقامہ میرے عثمان اللہ اکبر گن دفن کرن دیا اجازت کوئی نہیں 3 دن میرے عثمان دی لاش بے غور و کفن پئی رہی اللہ اکبر اینے کر کے رات دے گندھیرے دے اندر 3 دن بعد میرے عثمان دا جنازہ اٹھایا گیا اللہ اکبر مسلمانوں اللہ دی قسمیں دل تھام کے باسمات فرمانا ادھر عثمان دا جنازہ جا رہے تے باغی
میرے عثمان تے پتھر برسا رہے نے، اللہ اکبر، جناب دے تے پتھر برسا رہے نے۔ این بقی دے قبرستان دے اندر حضرت عثمان نو جناب دفن کر دیتا گیا، اللہ اکبر۔ اور میرے پیغمبر علیہ السلام نے بقی والیاں دے بارے فرمایا، آپ فرماتے نے قیامت والے دن سب تو پہلا قبر میری کھلے گی، اس تو بعد ابو بکر قبر دے اندر نکل گے، اس تو بعد عمر قبر دے اندر نکل گے، پھر میں ابو بکر و عمر نو لا کے لے کر کے بقی دے اندر جاواں گا، تے بقی والیاں نو لے کر کے میں جنت وال جاواں گا۔ اللہ اکبر، میں قربان جاواں تے جتے میرے پیغمبر حضرت ابو بکر نو نال لے کر کے جاواں گے، توجہ کرنا، حضرت عمر نو نال لے کر کے جان گے، 10.5 غدار صحابہ نو لے کر کے جان گے، حالت خار نو نال لے کر کے جان گے، ہوتے میرا عثمان بھی جنت وال جائے گا، میرا احسان بھی جنت وال جائے گا۔ اللہ اکبر، آؤ لوگو، حضرت عثمان رضی اللہ تعالیٰ کو نو شہید کرن والے باغی اللہ نے انہوں نے دنیا تے ذلیل کر دیتا، اور جناب سیرت نگارہ نے تاریخ دانا نے لکھئے جیڑے حضرت عثمان دی شہادت دے اندر ملوث سنے، جننے بھی ملوث سن سارے پاگل تے مجنون کو کر کے مرے نے۔ حضرت عثمان دے قاتل پاگل تے مجنون کو کر کے مرے نے، تے صحابہ دا گستاخ اللہ دی قسم کدی بھی اچھی موت مردہ نہیں مردا، صحابی دے گستاخ دی موت بدترین موت ہویا کر دی، بری موت ہویا کر دیئے۔ اللہ اکبر، حضرت عثمان نے شہادت دے مرتبے تے پہنچے اور او مقام حاصل کیتا جدے بارے اللہ دا قرآن کہندا والا تقولوا لمن يقتل فی سبیل اللہ اموات بل احیاء ولکن لا تشعرون۔ فرمایا جڑے اللہ دے رستے دے اندر شہید کر دیتے گئے انہاں نو مردہ نہ کہو بلکہ او زندہ نے، تو انہوں انہاں دی زندگی دا شعور نہیں، او اللہ نو پتہ ہے او کمیں دی زندگی جی رہے نہیں۔ اللہ تعالیٰ سانو صحابہ کرام دا احترام کرم دی توفیق عطا فرمائے۔ حضرات آئیے، محرم دا مہینہ آ رہی ہے، اللہ دی قسم نبی پاک دے جتنے بھی اہل بیت نے سارے آن دا سی احترام کرنے، سارے آن دا بولو، سارے آن دا اسی سارے آن دے احترام کرنے آن، جی میں اہل بیت دا احترام لازم ہے ایمیں صحابہ دا بھی لازم ہے۔ جڑا اہل بیت دا احترام کر دے نبی پاک دے صحابہ دا احترام نہیں کردہ او دے ایمان دے اندر شک ہے۔ جڑا صحابہ دا احترام کر دے اہل بیت دے نل پیار نہیں کردہ انہاں دا احترام نہیں کردہ، انہاں دا بھی ایمان پورا نہیں بلکہ وہ بے ایمان ہے، وہ لانتی ہے، وہ کافر ہے جڑا اہل بیت صحابہ دا منکر ہے۔ اللہ تعالیٰ اہل بیت صحابہ دی محبت نصیب فرمائے۔ محرم دے مہینے دے اندر اہل بیت دا نام لے کے صحابہ تے تبرہ کرنا سراسر زیادتی ہے۔ اللہ تعالیٰ صحابہ دا دفاع کرم دی توفیق عطا فرمائے۔ لے شوق سے نام صحابہ کا، کر چرچا عام صحابہ کا، کر طلب ہے تجھ کو جنت کی، لے شوق سے نام صحابہ کا۔ آخر دعویٰ یا الحمدللہ رب العالمین۔